جوگ دا شہنشاہ اللہ تار تو وسائدائی اجڑیاں وسائدائی اجڑیاں ہاتھ نیت نیت تانگ نہیں رنگ او کدی رنگ لگ وئی دل رنگ پورنوں رنگ پورنوں کدی رنگ لگ پئی دل رنگ پورنوں سدا اجڑے جھانگ نہیں رنگ شکریہ سنگ پیڑ بھجن تا دم دم تنہا رہے ویندا اور رلے 60 سنگ نہیں راند تے رس بینن رس پینڈل پیری قتلاں دے او پر اگلے رنگ نہیں رلے سے کدی یاد تھوڑا میری نوکری کرے سے کدی یاد تھوڑا سجن بنا لے تینو کیڑے بیچ دے ہونا تے آپے میریاں یار ڈکی دیاں بت سن انجواں دیاں لڑ دیاں لوڑاں تے کن کڈ کے نویاں کن کڈ کے نویاں سنگتاں دے بڑی توجہ صحیح کن کٹ کے نویاں سنگتاں دے نویاں سنگتاں دے پونی جدن اساڈیاں لوڑاں تینو تھوڑا نہ دسایا نہیں ابرار نہ دیسیا تھوڑا
میری نوکری کر سے کدی یاد دھونا تینوں آسی نہ سواد میرے بات ڈھولنا میری نوکری کرے سے کدی یاد دھونا استاد کالم میں نام کر دیں شکریہ ساجد سینٹر مائر بلال صاحب ان کی طرف سے 50 روپیہ بڑی پرزور فرمائش ہے بند جناب حاجی محمد یاد بھٹی صاحب دا انہوں دا ایک اپنا تخیل ہے خیال دی دنیا چ کہیں بستے دے سامنے ایک شکل آئی میں بڑا مختصر جہا گزر رہا پیا جناب ملک ظہور صاحب چیف آفیسر بلدیہ فاروقہ 100 روپے استاد طالب کی حوصلہ افزائی کر شکریہ صحیح ملک صاحب وہ پوچھتا تو کون ہے جڑی شکل آئی نا وہ وجود آئی انہیں اپنا تعارف کرایا میں غربت ہاں اے بخت تیرا میں غربت ہاں اے بخت دے رہیا مجھو اپنا آپ بچا لائے ہاں تے میرے بچوان نجس پچھاویں تو چھٹ سنگتاں نال نبھا لے میرے نام میرے نام میرے نام درجنی بختاں حال وہ تم قدم حیات ہٹا لے وہ میں جو ایج بے بارت ہوئی پئی ایڈا ہیلاج پال تجال ہے مہربانی قابل احترام جناب آقا علی رضا صاحب رئی صاحب شیخ جلیل صلاح کرکوٹا میری اور ہومی مبلغ صاحب نے استاد طالب اچھا نوکر سائیں حاضر
تعمیم مہربانی جناب خان خالد خان رئیس صاحب صاحبان 100 روپے استاد دعوت کی حوصلہ افزائی کرتے ہیں جناب کی بڑی مہربانی. میں غربت ہاں ہر ایک لگتا بازاری مل سی تینوں ہر ایک لگتا بازاری مل سی جیڑا مل سی او زار دا پجاری مل سی بیڑا دل تن ہو سی یا آباد ٹھولنا بیڑا دل تن ہو سی یا آباد ٹھولنا تینوں آسی نہ سواد میرے بعد ٹھولنا میری نوکری کرے سے کبھی یاد ٹھولنا بھائی چکے خون چنگے خون سے آپ تو نہیں مل دے بڑی توجہ سائیں جان چنگے خون سیاپ تو نہیں مل دے جلدے زور سوال دے ہومن بھائی لکھا لوڑے ہوئے پتن تے لگ بئی دن سنگ کئی لاجپال دے ہومن بھائی اوے نہیں سنجنے لے غربت وچ اوے نہیں سنجنے لے غربت وچ جڑے غرضو مال دے ہون برے وقت بھی درد سواد دے لب دن انشاءاللہ سجن حلال دے ہومن اچھا چنگ ایکو میرا تیرا بھی تازان ہونا توہیں کیتیاں تے بڑا پشیمان ہوں جی ایکو میرا نہیں تیرا بھی تازان ہونا توہیں کیتیاں تے بڑا پشیمان ہونا تینوں نیت دی مل سی مراد ٹھولنا تینوں نیت دی مل سی مراد ٹھولنا تینوں آسی نہ سواد میرے بعد ٹھولنا میری نوکری کر سے کبھی یاد ٹھولنا تیرے نوکر نوکراں پانگ سے
کراواں سے بھاویں سجن دہاڑے نس آسے پاڑ جناب شرم بھرم دی ڈاکو چور اجاڑے نس انہیں پائے گیا یار بھولے کھنا وچ بھولے کھنا وچ اسی ان دے پاڑے نس او اساں فلک حیات دے اساں فلک حالات دے ماڑے ہاسے وہ تیرے حق چ ماڑے نس وڈی دیر تو بولو ہاں اس آخیا نا ہے دہیں لجپال تچال ہے بادشاہ جواب دیتا آنکھ دی نعمت غربت کو یہ جی ماڑی شاید سائے ویچ بیٹھے ہو تو اللہ پاک دی نعمت ست بسم اللہ تیرا بول نہ قتل ولی سان تے تیری جتی تے رکھ کے تاج تے شاہیاں تیرے نال میں سنگت نبھائی سا پاویں پننا پائے گیا کسا چاک کسا چاک پاویں پننا پننا پائے گیا کسا جا کے کسا جا کے تیرے نال میں آپ پنے سن